وقال ربكم ادعوني استجب لكم ان الذين يستكبرون عن عبادتي سيدخلون جہنم داخرین۔ اللہ فرماتے ہیں میرے بندیو تواڈے رب نے آکھیا ہے جس وقت تسی بے بس ہو جاؤ، جس وقت دنیا دے سارے دروازے بند ہو جان، میرے بندے جس وقت اپنے ساتھ چھڈ کے چلے جان، اس وقت رب نو آواز ماریا کر۔ میرے بندے ایک ذات جدی ہے جڑی اس وقت دی تیری پھکار دے انتظار اندر ہے۔ میرے پیغمبر نے فرمایا سنن ابی داؤد کتاب الصلاۃ دی 1479 نمبر روایت اندر اور جامع ترمذی دی 324 نمبر حدیث اندر آقا فرماتے ہیں الدعاء هو العبادہ، او لوگو دعا ہی عبادت ہے، منگیا کرو اللہ پاک کھڑو منگیا کرو۔ ایک تکبر وے کہ بندہ اللہ پاک کھڑو منگ نہیں چھڑ دے وے، اسباب دے باوجود وے اللہ پاک کھڑو ضرور منگیا کرو، منگنا نہیں چھڑی دا۔ مسند احمد دی 11133 نمبر روایت اندر آقا فرماتے ہیں بندے دی دعا دو چیزاں تو پاک ہونی چاہیے دیئے، لیس فیہا اسم ولا قطیعۃ رحم، فرمایا ایک دی دعا گناہ دی نہ ہوئے تے دوجا رشتہ داری نو توڑن دی دعا نہ ہوئے، انہاں دو چیزاں تو پاک دعا نو اللہ کدے بھی رد نہیں کر دے، اللہ کدے بھی ضائع نہیں کر دے۔ آقا فرماتے ہیں دعا دیاں 3 قسم نے، اما ان تعجل لہو، فرمایا بندہ اللہ پاک کو دعا پیا کر دائے اللہ میں فلاں کچھ لینا ہے، اللہ میرے تے دکھ آ گیا ہے، اللہ مینوں فلاں چیز دی ضرورت ہے، فرمایا اللہ نو پتا ہے یہ چیز میرے بندے دے حق اندر بہتر ہے، اگر بہتر ہے اللہ موقع تے عطا کر چھڑ دینے۔ وَإِمَّا يَصْرِفَ عَنْهُ مِنَ السُّوءِ، دوسری بندہ دعا کردہ ہے اللہ نو پتا ہے میرے بندے دے حق اندر نہیں بہتر، اس دعا دی وجہ تو اللہ آن والیاں تنگیاں تو نجات عطا کر دیں دینے۔ وَإِمَّا يَدَّخِرَ عِنْدَهُ لِيَوْمِ الْقِيَامَةِ، تیجا کہ اللہ پاک اپنے بندے دی دعا نو سنبھال کے رکھ لیں دینے، اللہ پاک انہوں محفوظ کر لیں دینے، کل قیامت دا دن ہوئے گا اے جنت اندر چلا جائے گا، اللہ پاک کے دیا نیکی اندر اضافہ فرما دیں گے، آکھے گا اللہ انہی نیکیاں تے میں کیتیاں کوئی نہیں، نیکیاں کتھوں آ گئیاں نے، اللہ فرمان گے میرے بندے دعوتنی یوم قضا و قضا، میرے بندے دنیا اندر فلاں فلاں وقت تو سانو آواز ماری سی، ساڑھے کونوں منگیا سی، میرے بندے دنیا اندر تو سانو پھکاریا تو سمجھیا کہ اسی بھول گیا، تیرا رب بھولیا نہیں کردہ میرے بندے، اسی تیری دعا نو محفوظ کیتا ہے میرے بندے، آج تینوں جنت اندر حصہ زیادہ عطا کر چھڑے آئے۔ آقا فرما دینے ایماندار اس وقت کہے گا یا لیتنی لم یعجلی دعا کتو، آئے کاش کے دنیا اندر میری کوئی دعا قبول نہ ہوندی، سارے دا بدلہ اللہ جنت اندر عطا کر دے، اس واسطے منگیا کرو اللہ پاک کرو۔ فرمایا وقال ربکم ادعونی استجب لکم، اے اپنے رب نو آوازوں ماریا کرو، اے دکھیوں تے پریشانوں، اے بیماروں تے مریضوں، ٹینشن اندر زندگی گزارن والیوں، زندگی ہو گئی لمبا عرصہ ہو گیا، اپنے دشمن بن گئے نے، گھبرایا جنا انہوں آواز مارو جنہیں اگ وچوں اپنے خلیل نو بچایا ہے، انہوں آواز مارو جنہیں مچھلی دے پیٹ اندر اپنے نبی یونس دیاں پھکاراں نو سنیا ہے، انہوں آواز مارو جنہیں غار اندر بہ کے آکھیا
سی ان اللہ مانا اللہ ساڈے نال اس رب اس پیغمبر دے رب نو آواز مارو جنہیں غار وچ وی رب نو پھکاریا اس رب نو آواز ماریا کرو جنہیں یوسف نو کمے وچوں کڈ کے مصر دیاں بادشاہیاں گتا کر چھڑیاں اللہ اے سیالکوٹ منشی حبیب اللہ مسجد اندر آن والے اے پوچھ دینے اگر تانوں ٹکرنا ہوئے تے کتھے آنا پئے گا اللہ تواڈے نال گل کرنی ہوئے اور میں نحن اقرب الیہ من حبل الورید میرے بندے اسی تیری شارگ نالوں بھی زیادہ قریب میرے بندے اسی تیرے قریب اللہ دنیا تے بڑیاں بڑیاں انہوں ملنا ہوئے پہلے انہاں دے ملازمہ کھل جانا پہندہ ہے اور نا میرے بندے تیرے رب دے قانون ہنج دے نہیں اللہ کمیں ملو گے اور اسی تیری شارگ نالوں میں زیادہ قریب اسی تیریاں پھکارا نو سنیا بڑی محبت دا پیغام دینا چاہنا اللہ سونیا کمیں ملنا ہوئے گا اللہ والا ترجمہ اپنی زبان اندر کر دائے اللہ فرما دے میں ہر وقت سننا وا رواں جاگ دا میں کدے سوندا نہیں رکھی جگ دی کرائیں اگ لوندا نہیں تو تا پھر بھی میرے در آندا نہیں پڑھو لا الہ الا اللہ اللہ تو انہوں ملنا ہے تے کتھے آنا پئے گا اور میں نکا جا کام میں مسلح بچھا لے وضو بنا لے تو ساڑھے قریب ہو جائیں گا اور میں نو ملن دا لگ دا کرایا نہیں میں کوئی دور محل بنایا نہیں اے بوے چونکی دار بیٹھایا نہیں پڑھ لا الہ الا اللہ اللہ پاک فرماتے ہیں قرآن پاک اندر سورۃ النمل دی آیت نمبر 62 اندر فرمایا اللہ فرماتے ہیں امن یجیب المضطر اذا دعاہ ویکشف السوء ویجعلکم خلفاء الارض اِلٰہ مع اللہ اِلٰہ مع اللہ قلیلا ما تذکرون اللہ فرماتے ہیں میرے بندے جدو تینوں لگے کہ تو کلا رہ گیا ہے اللہ فرماتے ہیں کون ہے اڑا بے سہارا لی سہارا بندا ہے کون ہے اڑا بے بساں دیاں فریاداں نو سندا ہے جدو بندہ اس گھڑے اندر چھانگ لگا دے جتوں پتہ لگے کہ نکلن دا رستہ کوئی نہیں نظر آندا جدو تسی سمندر اندر غوطہ زن ہو جاؤ اللہ فرماتے ہیں اس وقت اپنے رب نو آواز ماریا کرو اج حالات چنگے نے اج لوگ تواڈے کول آ جاندے نے جوانو ایک وقت آئے گا اے جوانیاں ختم ہو جان گیاں ڈولیاں چ زور مک جائے گا پنجیاں دی طاقت ختم ہو جائے گی ہڈیاں کمزور ہو گئیاں حسن بھی ختم ہو گیا پھر حسن نو ویکھ کے آن والے تیرے تو دور چلے جان گے دولت نو ویکھن والے تیرے تو دور چلے جان گے اللہ کنہ کو دور چلے جان گے فرمایا اپنے بیگانے بن جان دے جے اکھی ویکھیاں دا واقعہ ماں باپ بڈھے ہو جان تے اولاداں بھول جاندیاں نے اللہ فرماتے نے میرے بندے میں بھولیا نہیں تینوں اسانو اج بھی تیرے قدماں دی جات دا انتظار ہے میرے بندے کوئی گل نہیں تو 90 سالاں دی زندگی گزار کے گناہ اندر آ گیا ہے پر آتے گیا ہے ایک آنسو تو دے اسی تیری زندگی دیا گناہاں نو معاف فرما دیاں گے وقال ربکم ادعونی استجب لکم اللہ پاک نو منگیا کرو اللہ پاک نو کیا کر اللہ غلطیاں دے تیرے لے کے اللہ غلطیاں دے تیرے لے کے تیرے در تے آ گیا معاف کر دے مالکا تو تیرا نام
پھکاریا آسمان تو آواز آئی آقا بندے تو ہے آیا میں بڑا غفار غاں تو غلطی کر کے معافی منگ لئی ہن میں تیرا یار غاں وقال ربکم ادعونی استجب لکم ہر وقت اللہ پاک نو پھکارو جدو پھکارو گے اللہ تہاڈیاں پھکاراں نو سنے گا صحیح مسلم اندر 2577 نمبر روایت نبی پاک فرماتے نے حدیث قدسی ہے اللہ فرماتے نے میرے پیغمبر میرے سارے بندے گمراہ ہو گئے ہدایت تے او نے جنوں اسی ہدایت عطا کیتی ہے جنوں تواڈے رب نے ہدایت دیتی ہے اللہ فرماتے نے میرے سارے بندے بھوکے نے کھانا او کھاندے نے جنوں اللہ کھانا کھلاندا ہے اس واسطے جدو رزق دا سوال کرنا ہے اللہ پاک کو سوال کرنا ہے فرمایا میرے بندے سارے انسان برہنہ نے لباس انہوں نے پایا ہے جنہوں تواڈے رب نے لباس پہنایا فرمایا میرے بندیوں لباس میرے کو منگیا کرو اللہ فرماتے نے اِنَّا اولکم وآخرکم وانسکم وجنکم قاموا فی سعید واحد فرمایا آدم پیغمبر تو لے کے قیامت تک آن والا آخری انسان اس ساری انسانیت مل کے اللہ پاک کو منگنا شروع کر دے اللہ سب نو عطا کر دے وے اللہ پاک دے خزانے میں انی بھی کمی نہیں آئے گی جن ایک سوئی دا نکا سمندر اندر ڈبو دیتا جائے پھر اسی کیوں درہ درہ تے جانے اسی کیوں لوگاں دے سامنے ہتھانوں پھیلانے منگیا نہ کرو لوگاں کولو اون دے کولو منگیا کرو جڑا ساری کائنات نو دین والا ہے اون دے در نو آواز ماریا کرو اون دا در کھڑکایا کرو اس رب نو آواز ماریا کرو اور لوگو جدو مشکلیں آ جان اللہ پاک دا در نہ چھڑیا کرو میریاں بہنوں بھی سنیاں نے پردے اندر میری اماں بہنوں 2 سال بعد رب دا در چھڑ کے کبوتراں دے دانیاں دے مگر نہیں جانا 2 سال بعد رب دا در چھڑ کے میزانہ تو نمک نہیں لے کے آنا اے دنیا والے اولاد نہیں دے سکتے اولاداں عطا کرنے والی اللہ پاک دی ذات ہے اللہ فرما دے اس واسطے مینوں پھکارنا ہے مینوں آوازاں مارنیاں نے اور آوازاں جنہ رب نو ماریاں اللہ پاک نے انہاں دیاں پھکاراں نو سنیا زمانے جہلیت دا قانون کو جنجدا ہے ایڑا اپنی بیوی نو ماں کہہ دیندا ہے نکاح ٹوٹ جاندا ہے طلاقاں ہو جاندیاں نے گھر اڈ اڈ ہو جاندا ہے اس زمانے جہلیت دا قانون ہے میرے پیغمبر آئے نے رات دی طریقے اندر ایک عورت نے نبی پاک دے دروازے تے دستک دیتا ہے اندہ نام ہے سیدہ خولا رضی اللہ تعالی عنہ مائشہ فرما دیا نے میں دروازہ کھولیا رات دی طریقی میں کہا خولا تو کیویں عائشہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نال ملاقات کرنی اما فرما دیا نے میں کیا ملاقات تے ہو جائے گی خولا اندر آ گئی تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نال علیحدگی اندر کمرے دیکھو نے اندر گل کر رہی ہیں دیئے سونے اللہ دے پیغمبر میرے خامد نے مینوں مانگ کہہ دیتا ہے سونے ہن تے نکاح ٹوٹ گیا ہے محبوب کوئی حل ہے تے کڈو سونے پیغمبر اللہ پاک نے کوئی قانون نہیں اتاریا آقا فرماتے نے خولا اجے تک پرانا ہی قانون ہے اللہ پاک نے کوئی قانون نہیں اتاریا اللہ دیے محبوب ایتھے نکاح ٹوٹ گیا ہے گھر اڈ اڈ ہو گیا ہے سونے میری جوانی میرے خامد دے کانم در گزر گئی ہے پچھلے پارے میں خولا کندے دروازے تے جاواں گی سونیا کچھ کرو نا خولا دے کر دیاں رونقاں نہ ٹر جال سونیا خولا دے کر ہسدا وسدا نہ اجڑ جائے میرے آقا فرماتے نے خولا ایتھے میں کچھ نہیں کردا ایتھے جو بھی کردا ہے آسمان دا رب کردا ہے اور میں خولا ایتھے ساڈیاں نہیں چل دیاں وہ آسمان دے رب نے حکم اتارنا ہے تے خولا روندی ہوئی واپس پلٹ گئی
آئی خولا واپس مڑیے رو کے آدھی سونیا جے تسی کچھ نہیں کر سکدے میرا رب تے کر سکدا ہے خولا رب نو آوازاں مار دیے خولا دی اللہ سونیا تیرے پیغمبر نے بھی جواب دے چھڑے آئے اللہ خولا دے کر دیا رونقاں مکن لگیاں نے اللہ تانوں قانون اتارنا پئے گا اللہ تانوں قانون اتارنا پئے گا اللہ اج خولا نے نہیں جانا خولا نے تہاڈا بوا مان لے آئے اللہ جس وقت تک قانون نہیں اتارو گے اللہ خولا نہیں جانا ماں عائشہ فرماندیاں نے حجرے دے ایک کونے اندر خولا نبی پاک نو اپنا دکھ سنا رہی ہے دوجے کونے اندر میں بیٹھیاں فرمایا انی آستا گل کیتی مینوں اے نہیں پتا خولا نبی پاک نو کی کہہ رہی ہے پر اینا پتا ہے خولا نبی پاک کو رو رہی ہے امی فرما دیا نے میں اپنے رب دی سماعت تو قربان جاواں جیڑیاں گلاں حجرے دے نال والے کونے اندر ایسا نہیں سن سکی میرے رب نے عرش برین تے سن لیاں نے اللہ فرما دے میرے پیغمبر قد سمع اللہ قول التی تجادلک فی زوجها وتشتکی الی اللہ واللہ یسمع تحاورکما ان اللہ سمیع بصیر فرمایا سونے پیغمبر اللہ پاک نے خولا دیاں گلاں نو سن لے آئے اللہ پاک نے خولا دیاں جملیاں نو سن لے آئے میرے نبی خولا نو دس دیو اور جڑی تواڈے نال جھگڑا پی کر دی سی جڑی تواڈے نال تکرار پی کر دی سی اللہ پاک نے قانون اتار چھڑے آئے اللہ فرماندے نے بیوی نو ماں کہن نال نکاح نہیں ٹوٹ جاندا ہاں بیوی نو ماں کہن نال نکاح ختم نہیں ہو جاندا غلام زاد کر دے یا 2 مہینیاں دے روزے رکھ لوے یا 7 مسکیناں نو کھانا کھلا دے وے اور کنے سنیے خولا دا دکھوں نے سنیا ہے جڑا ساری کائنات دا مالک ہے وقال ربکم ادعونی استجب لکم ان الذین یستکبرون عن عبادتی سیدخلون جہنم داخرین اگر تو نے میرا مقدر نہ بدلا بتا تیری کامل رضا کس لیے ہے اگر تیرے در سے یوں ہی لوٹ جائیں اگر تیرے در سے یوں ہی لوٹ جائیں یہ در کس لیے ہے یہ گھر کس لیے ہے اللہ نو کیا کر ربا نہیں جانا تو مشکلہ دور کرنے والا ہے ایک بی بی انج دی نہیں اس کائنات تو بڑیاں بڑیاں عورتاں گزر گئیاں اس کائنات تو بڑیاں بڑیاں مجبور بی بیاں گزریاں نے صحیح البخاری اندر 449 نمبر روایت صحیح البخاری اندر میرے پیغمبر نے فرمایا آمینہ دلال دی مسجد دے اندر ایک کالے رنگ دی بی بی رہی دیئے مسجد دی صفائی کر دیئے ہر روز معاشہ دے خجنے اندر آ جان دیئے شیر پڑھ دیئے اس شیر دا مفہوم کو جنج طرح بند آئے آندیے سرخ موتیاں والے ہار والا دن کتنا عجیب ترین دن سی امی فرما دیا نے بی بی تیری اس گل مگر کوئی راز ضرور ہے بی بی گل تے دسنا آندیے ماں جی اے اس وقت دی بات ہے جس وقت میں اسلام قبول نہیں کیتا اسلام قبول کرن تو پہلے میں زمان جہلیت اندر ایک پنڈ اندر ایک سردار دی غلام سا ماں جی انہیں مینو آزاد کر دیتا یہ آزاد کر کے مینو اپنے گھر اندر ملازم بنا لیا میں اندے گھر دیاں صفائیاں کر دینیاں اندے گھر دے برتن دھو دینے انہیں مینو کھانا دے دینا ماں جی ایک دن انہاں دی نویں دی دلخن آئی نا انہیں اپنا ہار اتاریا تے مینو بڑا
چھڑیا میں ہار پکڑ لیا مینوں کہن لگی بی بی اس ہار دا دھیان رکھی میں نہا کے واپس آ رہی ہاں ماں جی وہ نہان چلی گئی آسمان تو اچانک چیل آئی ہے انہیں ہار نو پنجے اندر پایا تے چلی گئی ہے ماں جی وہ نہا کے واپس آئی ہے مینوں کہن لگی بی بی لیا میرا ہار مینوں واپس دے دے میں آکھیا نا بی بی ہار میرے کول کوئی نہیں ہار تے چیل لے کے چلی گئی ہے مینوں کہن لگی بھلا انج بھی کدی ہویا ہے چیلاں بھی ہار اٹھا کے لگیاں نے میں آکھیا بی بی مینوں نہیں پتا ہار چیل لے کے چلی گئی ہے انہیں اپنے باپ نو آکھیا بابا اے میرا ہار نہیں من دی پئی انہیں ہار چھپا لیا ہے ماں جی اس چودھری نے مینوں اپنے کول بلایا مینوں کہن لگا بی بی ہار واپس کر دے نہیں تے پنڈ دے فلاں چوک اندر تیرے کپڑے اتار دیتے جان گے انہوں برہنہ کر دیتا جائے گا یار دولت دے نشی اندر اسین بے ہوش ہو گیا سانو پتہ ہی کوئی نہیں غریباں دی عزت کی ہے اسی غریباں دیاں تیاں نو تیاں ہی نہیں سمجھدے اسی ماڑیاں دیاں عزتاں نو عزتاں نہیں سمجھدے ظلم نہ کریا کر غریباں تے زیادتیاں نہ کریا کر اے غریباں دیاں رب بڑی جلدی سندا جے ماں جی او مینوں کہن لگا بی بی جے تو ہار نہ دیتا پنڈ دے فلاں چوک اندر تیرے کپڑے اتار دیتے جان گے ماں جی جدوں نے گل کیتی میرے پیراں تھلوں زمین نکل گئی میرے پیراں تھلوں زمین نکلی میں کمب گئی تے ڈر گئی اگر میرے جسم تو کپڑے اتر گئے میری عزت دا جنازہ نکل جائے گا میری عزت دے ککھ رول جان گے ماں جی انہیں اپنے ملازماں نو میرے ول کھلیا او مینوں چھک کے پنڈ دے چوک اندر لے کے جا رہے نے او زیادہ جنے نے میں کلی تنخواہ اور جان اندر کامیاب ہو رہے نے ماں جی اچانک میرے دل اندر خیال آیا کوئی اللہ ہے جنوں پنڈ والے مشکل دے وقت آوازہ مار دینے ماں جی میں اچانک اللہ پاک نو پھکارے آئے میں دل اندر آکھے اللہ مینوں نہیں پتا تسی کتھے رہندے ہو مینوں نہیں پتا تہاڈا ٹھکانہ کی ہے مینوں نہیں پتا تسی کتھے رہن والے ہو اللہ مینوں اینا ضرور پتا ہے جس وقت اس پنڈ والیاں تے کوئی وڈی مشکل وقت آندا ہے اے تانوں آوازہ مار دینے تسی انہاں دی مشکل ٹال دیندے ہو اللہ آج میں غریبنی تے بڑا مشکل وقت آ گیا ہے اللہ حالات ماڑے آ گئے نے اللہ میری عزت نو بچا لو ماں جی اچانک آسمان تو چیل آئی ہے انہیں ہار سٹیا تے چلی گئی ہے میں ہار اس چودھری دے تلی تے رکھ دیتا ہے میں پڑھ چودھریا تیرے نزدیک کے ہار دی قیمت ہے اسی غریباں دی کوئی قدر و قیمت نہیں پر اپنا ہار ماں جی میں اس علاقے نو چھڑیا میں رات نکلیاں اس بستی چو باہر آئیاں تھوڑا جا دور گئیاں رستے اندر خیمے لگے ہوئے نے میں ایک خیمے نال چھپ کے بیٹھ گئیاں مسند احمد حوالے نال ماں جی پچھلی قرآن دا وقت ہے اس خیمے بچ ایک نوجوان باہر آیا ہے وہ میں دو میں ہاتھ اپنے کناں تے رکھے نے بلند آواز نال کہندا ہے اللہ اکبر اللہ اکبر ماں جی جدوں نے اللہ دا نام لیا ہے میں سمجھ گئی تے اس اللہ نو پکارن والے نے جنہیں آج میری عزت بچائی ہے جنہیں آج میری عزت بچا لئی ہے ماں جی میں انہاں نو ساری گل سنائی ہے اور کوئی عام لوگ نہیں نبی پاک دے صحابہ نے مینوں لے کے مسجد نبی اندر آ گئے نے میں اللہ دے پیغمبر نو ساری داستان سنائی ہے کملی والے پیغمبر نالے سنی جا رہے نے نالے روئی جا رہے نے میرے آقا فرماتے نے بی بی پریشان نہیں ہونا آج تو بعد تیرا شہر شہر مدینہ ہوئے گا تے تیرا گھر مسجد نبوی ہوئے گا
عزت کیوں ملیاں نے وقال ربکم ادعونی استجب لکم جڑا رب نو آواز مار دے اللہ نو کدے بھی ضائع نہیں کر دے جڑا اللہ نو پکار دے اللہ ان دی عزتاں دے مل پا چھڑ دے نے رب نو آواز ماریا کرو اللہ پاک نو پکاریا کرو اللہ پاک تواڈیاں پکاراں نو سن والا اللہ پاک تواڈیاں دعاواں قبول کرن والا نہ کیا کر اللہ تیریاں دعاواں نہیں سندا نہ کیا کر اللہ تیریاں پکاراں نہیں سندا نہ کیا کر رب تیریاں نہیں سندا او سندا ہے او سب دیاں سندا ہے یاد کرو مصر دے فرعون نو اس فرعون دی بیوی آسیہ ہے تے آسیہ رب دی ہو گئی ہے آسیہ نے موسیٰ پیغمبر تے ایمان لے آندا ہے فرعون آندے آسیہ تینوں نہیں پتا مینوں ذل اوتاد کہندے نے آسیہ مینوں میخا والا کہندے نے آسیہ میں تینوں بڑیاں سزاواں دیاں گا فرمایا فرعون جو کر نہیں کر لے اسی بعد نہیں آنا اے ایمان خوشبو ہویا کردا ہے اے خوشبو چھپیا نہیں کر دی فرعون نے ظلم شروع کر دیتے نے سیدہ آسیہ نے آوازاں میرے رب نو ماریاں نے آندی وَضَرَبَ اللَّهُ مَثَلًا لِلَّذِينَ آمَنُوا امْرَأَتَ فِرْعَوْنَ إِذْ قَالَتْ رَبِّ ابْنِ لِي عِندَكَ بَيْتًا فِي الْجَنَّةِ اللہ سونیا فرعون دی عذاباں تو نجات عطا کر دے اللہ آسیہ تیری بندی تیرے نال مطالبہ جنت دے گھر دا بھی کر دیے اللہ پاک فرماندے نے میرے فرشتیوں احجابات اٹھا کے وخا دیو میری بندی آسیہ نو آسیہ تو آنیے گھر بنا دے اسی پہلا تے تیرا گھر جنت اندر بنا چھڑے آئے آواز کنوں ماری ہے تکلیفاں دیاں پرواہ نہیں کیتیاں ظلم دی کوئی پرواہ نہیں فرمایا وقال ربکم ادعونی استجب لکم اور لوگو جدو تسی بے بس ہو جاؤ اس وقت اللہ پاک نو آواز ماریا کرو اے بیان کرنا میسان ہے اے سننا می آسان ہے پتا انہوں ہے جن دے جسم تو ریشم اتار کے بوری دا لباس پہنا دیتا جائے پتا انہوں ہے جنہوں شہزادی دے رتبے تو اتار کے تے صداواں دیتیاں جان پتا انہوں ہے جن دے گلے اندروں سونے دے ہار اتار کے تے میخاں گڑ دیتیاں جان انہوں پتہ لگدا ہے پر گھبرایا جنہاں زندگی اندر بڑے بڑے سخت حالات آندے نے پریشان نہ ہویا کرو میرے رب نو آواز ماریا کرو اللہ سن والا ہے اللہ بدلے عطا کرن والا ہے اللہ بدلے عطا کرن والا ہے ہمیں صحیح مسلم اندر 918 نمبر روایت ماں ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہا امی ام سلمہ بیان فرما دیا نے لوگوں میرے خامد ابو سلمہ فوت ہو گئے میں بڑی پریشان ہاں میں نبی پاک کو لا گئیاں میں اللہ تے پیغمبر کو لائیاں سونیا ابو سلمہ تے دنیا تو چلا گیا ہے محبوب ابو سلمہ رنگا دوبارہ لب نہیں سکدا میں پریشان ہاں محبوب میرے واسطے دعا کر چھڑونا سونیا کوئی منو وظیفہ دس دیو میرے آقا فرما دینے ام سلمہ تو پڑھیا کر اللہم اجرنی اللہم اجرنی فی مصیبتی واخلف لی خیرا منکا فرمایا ام سلمہ تو یہ دعا پڑھیا کر ماں ام سلمہ فرما دیا نے میں نبی پاک دی دسی دعا صبح بھی پڑھنیا شام بھی پڑھنیا نالے میں کر دے کام کرنیا نالے نبی پاک دی دعا دا وظیفہ بھی کرنیا امی ام سلمہ فرما دیا نے نالے میرے دل اندر خیال آیا نہیں ام سلمہ ابو سلمہ تو بہتر تینوں اور کوئی لب نہیں سکدا ماں فرما دیا نے میں نبی پاک کو دعا سکھی آپ دی دسی دعا پڑھ رہی ہیں اللہ دے پیغمبر نے میرے بل نکاح دا پیغام کل چھڑے آئے
میں آکھیا سونیا میرے یتیم نکے نکے بچے بھی نے سونیا میرے یتیم بچے نے اے لوگو گل سنیا جے عید آن والی ہے اسی تے یتیماں دا خیال رکھیا جے اسی تے یتیماں نال پیار کریا جے اے ظلم نہ کریا کر کہ بیوہ نال نکاح کرنا ہے پر یتیماں دا خیال نہیں رکھنا ہے اس نیکی دے پردے اندر اے ظلم نہ کری نکاح بھی کرنا ہے یتیماں دے سراں تے رستے شفقت بھی رکھنا ہے جویں اپنے بچیاں دے کپڑے خرید دے جے ایویں یتیماں دا بھی خیال رکھیا کرو جویں اپنے بچیاں نال پیار کر دیو خوشی دے موقع تے ایویں یتیماں نال بھی پیار کریا کرو عید آ رہی ہے عید تے یتیماں نو بازار اندر لے کے جایا جے زمین تے یتیم راضی ہوئے گا آسمان تے میرا رب راضی ہو جائے گا عید دیا چنا تیری کڈی اچھی شان تک کے اے تینو خوش ہوندا ہے جہان عید دیا چنا تیری کڈی اچھی شان تک کے اے تینو خوش ہوندا ہے جہان تینو تک کے تے لوکاں کپڑے سوائے نے یانو اے موئے ہوئے ماپے یاد آئے نے جنہ دے ماپے ٹر گئے انہاں نو عید وچھڑے ماں باپ بڑے یاد آندے جے ماپیاں دیاں یاداں بڑیاں ستاندیاں نے تینو تک کے تے کئیاں کپڑے سوائے نے یانو اے موئے ہوئے ماپے یاد آئے نے ای تینو تک کے تے گئے قبرستان ای تینو تک کے تے گئے قبرستان دید دیا چنا تیری کڈی اچھی شان عیداں تے یتیماں دا خیال رکھیا جے امی ام سلمہ فرماندیاں نے میں نبی پاک نو آکھیا سونیا میرے یتیم بچے بھی نے آقا فرماندے نے ام سلمہ جی میں محمد اپنے بچیاں نال پیار کردا ہے ایویں تیرے بچیاں نال بھی پیار کرے گا اے کیوں عظمتاں ملیاں نے وقال ربکم ادعونی استجب لکم در نہ چھڈیا کر اللہ پاک دا اللہ دی قسمیں رب جیا پیار کرن والا کوئی اور نہیں ہو سکدا اللہ دی ذات اپنے بندے نال بڑی محبت کر دیے میرے پیغمبر دے کول کہہ دیا ہے انہاں قیدیاں وچوں کسے بی بی دا بچہ گم ہو گیا تے جناب عمر نبی پاک کو لے کے آئے نے میرے آقا فرماندے نے عمر کی گل ہے سونیا قیدیاں چوں کسے دا بچہ گم ہویا ہے تے نبی پاک دے سامنے ایک بی بی دوڑ دی آئی ہے انہیں جلدی نال اپنے بچے نو سینے نال لایا تے پیار کرن لگ پی محبت کرن لگ پی محبت بھی کر دیے پیار بھی کر دیے تے نبی پاک نے ویکھیا واپس چلی گئی آقا فرماندے نے بی بی اور صحابہ یا اس ماں دے بچے نو ان دے سامنے اگ وچ سٹیا جائے اے گوارا کرے گی اہلاً و سہلاً مرحبا شیخ محترم ادھر تشریف لے فرمایا ماں گوارا کرے گی صحابہ فرماندے نے نہیں سونیا ماں گوارا نہیں کر سکتی نبی پاک نے فرمایا صحابہ اس طرح ہی اے ماں نالوں بھی کئی زیادہ ماں جنہ پیار اللہ پاک اپنے بندے نال کر دینے اللہ پاک کو منگیا کرو اللہ پاک نو آواز ماریا کرو میری بہنوں حالات جننے مرضی سخت ہو جا تنگیاں جنیوں مرضی زیادہ ہو جان پریشانیاں اندر اضافہ کیوں نہ ہے رب دا در نہ چھڑیا کرو ماں عائشہ رضی اللہ تعالیٰ عنہ میری اور تساں دی اماں جان ماں عائشہ امی عائشہ تے تہمت لگ گئی ہے ماں تے بڑا مشکل وقت آ گیا ہے ماں عائشہ پریشان ہو گئیاں نے اماں فرماندیاں نے میں اپنے گھر اندر چلی گئیاں میں اپنی امی ام رومان نو آکھیا ماں جی تسی
نبی پاک نال گل کرو فرمایا عائشہ اے جان بڑی اچھی ہے عائشہ تے گل کریے آواز اچھی ہو جائے اللہ عمل ضائع کر دیندا ہے عائشہ ہسی نہیں بولنا بابا صدیق تسی گل کرو نا فرمایا نا تیے میں بھی گل نہیں کرنی امی فرما دیا نے ایک ماہ بعد نبی پاک ساڑھے گھر اندر آئے نے آقا فرما دینے عائشہ اگر کوئی غلطی ہو گئی ہے اللہ پاک کو معافیاں مانگ لے عائشہ اللہ معاف فرما دے گا معاف فرما دیا نے اور جس سمندر نو میں روکے آئے اکاں دے سمندر نو سہارا ملیا میرے آنسو جاری ہو گئے نے میں رون لگ پئیاں سونیا سارا مدینہ گل کہندا پر تسی گل نہ کہندے اما فرما دیا نے میں رو رہی ہاں میں اپنی چار پائی تے گر پئیاں میں لیٹ گئی ہاں میرا دوپٹہ میرے اوپر آ گیا ہے ماں فرما دیا نے میرے دل اندر خیال ہے اللہ پاک میری برات ضرور اتارے گا پر اینا نہیں پتا ہے شاہ تیری عظمت اندر اللہ پاک آسمان تو قرآن اتار چھڑے گا میں نبی پاک نو آکھیا سونیا جے گل ہے میں شاہ پھر او کمانگی جو بابا یوسف نے کیا سی مینوں یوسف پیغمبر دے باپ دا نام ہی بھول گیا دکھنا وڈائے مصیبت ایڈی وڈی آ گئی ہے انما اشکو بسی و غزنی اللہ میں اپنے شکوے اللہ دے سامنے رکھنیا امی فرما دیا نے میں رب نو آواز ماری ہے پھر اللہ پاک نے کمال کر چھڑے آئے میرے آقا فرما دینے عائشہ کھڑی ہو جا اللہ پاک نے تیری عظمت اندر آسمان تو قرآن اتار چھڑے آئے سبحانکا ھذا بہتان عظیم سونیا توڑی عائشہ تے پاک عائشہ تے بہتان لگایا گیا ہے کیوں نہ محبت دا پیغام دینا چاہنا آخری صداواں تے میرا سلام آقا دے پسینے نو امی عائشہ نے صاف کیتا آقا دے پسینے نو ماں عائشہ نے صاف کیتا تائیوں عائشہ دی چادر دا مہکار بڑا سونا اور ادشایوں تو مولا نے دتیاں صفائیاں نے میرے سونے دی بیوی دا اردار بڑا سونا اے عظمت ماں عائشہ نو کیوں ملی ہے صحیح البخاری دی 2662 نمبر روایت اندر عظمت تاں ملی ہے امی عائشہ دے سامنے زندہ میرے محبوب پیغمبر نے اے نہیں آکھیا سونیا توڑے نہ رب نو بڑا پیارے تو اسی کچھ کرنا ہے بلکہ ماں عائشہ نے آواز کنو ماریے آسمان دے رب نو ماریے عقیدہ بنا لو محبوب تو افضل کوئی نہیں ہو سکتا محبوب پیغمبر دی موجودگی اندر ماں عائشہ آسمان دے رب نو آوازہ مار رہی ہے اللہ عائشہ دی صفائی تسی اتارو اللہ نے صفائی اتاری کمال کر چھڑی قرآن امی عائشہ دی عظمت اندر اتار دیتا پتہ لگیا حالات جننے بھی ماڑے آ جان پریشانیاں آ جان ہر ماڑے حالات اندر اللہ نو آواز مارنی ہے وقال ربکم ادعونی استجب لکم عقیدہ بنا لو دنیا ساری مخالف بن جائے ابراہیم پیغمبر تو زیادہ تے ساڑھے تے تکلیف نہیں آ سکتی یونس پیغمبر تو زیادہ تے اسی ازمائش اندر مبتلا نہیں ہو سکتے یوسف پیغمبر تو زیادہ تے ساڑھے تے ظلم نہیں ہویا انہا حالات اندر بھی اللہ نو پیغمبران نے آواز ماری تسی بھی رب نو پھکارنا ہے دعا کرو اللہ ہر وقت اپنے در تو منگن دی توفیق عطا فرمائے اللہ رب العزت سانو شرک دی لعنت کو محفوظ فرمائے اللہ ساڑھوں اس عقیدہ توحید تے اللہ قیامت تک کامیاب فرمائے اللہ رب العزت جو سنے اور سنایا عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین